الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی علیکہ یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی علیکہ یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی علیکہ یا حبیب اللہ. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. یا میرے مالک، میرے باپ دادا کا کچھ ہمیشہ عباد رکھیں. یا میرے مالک، اپنا فضل و کرم فرمائے. یا میرے مالک، اپنا عشق ذوق شوق تے وجدان عطا فرما. یا میرے مالک، دنیا تے رکھ تے اپنا محبوب رکھ، آخرت چٹھا تے اپنا محبوب اٹھا. یا میرے مالک، ہمیشہ ہر کار نو خوشیاں نال بھر دے، اپنے عشق دی دولت نال بھر دے. دنیا دارا چلان لی دنیا دی دولت نال بھر دے. دنیا دارا چلے گا تے تیرے محبوب دے ہی نام لے وفا دے ہوں گے. اس پیسے تو تیرے محبوب دی ہی شان اونچی ہوئے گی. یا میرے مالک، اپنا فضل و کرم فرما. یا میرے مالک، کرم فرما. الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی علیکہ یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی علیکہ یا حبیب اللہ. آمین.